جی۔ ہیلو۔ جی، جی۔ السلام علیکم جناب۔ جی، وعلیکم السلام۔ اصغر بھلوان بول رہیا جی۔ اصغر بھلوان، تہاڈے کولوں صرف اکو ای گل اے، تھوڑی جیہی ذرا رونق لا لئیے، کجھ سنا سکدے او؟ ہاں جناب، جے حکم کرو گے تے گل دساں گے تے گل پوری دساں گے۔ بسم اللہ جی، دسو فیر، گل تسی سن رہے او بڑے دھیان نال۔ ہاں، گل میں بڑے دھیان نال سن رہیا۔ لوک بھلے۔ ایہہ گل اے نا، لوک نہیں۔ لوک بھلا۔ نہیں، ایہہ گل نہیں ہیگی، گل ہور ہیگی اے۔ دسو، دسو جی گل۔ گل ہیگی اے، بلھے شاہ اوہ کون ہے، اتم تیرا یار۔ ہاں۔ اوسے ہتھ قرآن ہے، اوسے گل زنار۔ ایہہ کی اے؟ میں گل ایہہ اے بھئی بلھے شاہ کون تیرا یار اے؟ بلھے شاہ اوہ کون ہے؟ اوہ کون ہے جیہدے ہتھ قرآن؟ جی؟ اوہ بلھے شاہ اوہ کون ہے جیہدے ہتھ قرآن؟ نہیں، اتم تیرا یار۔ اتم تیرا یار۔ ہاں، تے گل ایتھے پوری ہو جائے گی۔ اس توں بعد آپاں تہاڈے کول گانا سننا۔ زنار کیہنوں کہندے نیں؟ زنار؟ جی۔ مینوں اس گل دا نہیں پتا، زنار کی؟ فیر گانا سننے آں نا، تاہیوں میں کہیا سی پہلے نا، گانا سناؤ۔ اچھا، چلو جناب، گانا کیہڑا سنیے؟ جیہڑا تہاڈا دل کردا سنا دیو، جیہدے نال تسی ساز وی ملا دیو، ذرا روح داری ہو جائے گی۔ آہو۔ تسی تاں مرشد والا گانا سن رہے جی۔ آہو۔ ساریاں دی لوئے لوئے، میں تے جھولا اک ہوئے۔ کدی اوہنوں میں چھوواں، کدی مینوں اوہ چھوئے۔ ساریاں دی لوئے لوئے، میں تے جھولا اک ہوئے۔ دل کول نیڑے نی توں میرا دل جانی، میرا دل جانی۔ پیار والی روٹی تیری جوانی، اج دی جوانی، ساواں نال ساونے، اگ پانی ہوئے، کدی مینوں اوہ چھوئے، کدی اوہنوں میں چھوواں۔ واہ۔ ساریاں دی لوئے لوئے، میں تے جھولا ایدھروں نہ لنگھیں نی توں پُرے دی وے نی، پُرے دی وے نی۔ ہاں ہاں۔ ایسراں تے ستراں تے دیے چا جلائے نی۔ واہ۔ دیے چا جلائے نی۔ سجناں دے قدماں چ اکھیاں نے تیل سوئے۔ کدی اوہنوں میں چھوواں، آہا۔ کدی مینوں اوہ چھوئے۔ ساریاں دی لوئے لوئے، میں تے ڈولا اک۔ واہ، واہ، واہ جناب۔ واہ جی واہ، بھلوان جی، کمال ہو گیا۔ سارے تسی کس طرح مرشد نوں تساں، ہاں، لبھ لیا؟ ایہہ مرشد ہی اندر دی گل کہندے جاندے۔ مرشد والے بیلی پہلے آئے سی، اوہناں دستا سی۔ اچھا۔ آہو۔ ویری گڈ جی، ویری گڈ۔ اپنا امجد پرویز صاحب کہہ رہے نیں کہ ایہہ وی تے اوہدا ہی رنگ ہے نا، اوہ کھلوتا کون ہے، ہیں؟ ہاں جی، ہاں۔ ایہہ پچھانن دی لوڑ ہے، ٹھیک ہے؟ امجد پرویز صاحب تو بھائی ہے نا بھائی، اوہناں نوں پتہ ہے اس گل۔ ہے نا؟ ہاں جی، اوہناں نوں پتہ ہے۔ ہاں، واہ۔ اپنا سر جی، تہاڈے تے اک شہر توں اک شاعر نہیں آئے؟ ہاں، ہاں۔ شیخوپورہ ناں سی۔ شیخوپورے؟ ہاں جی، اچھا، ناں سی تے مینا دی دیوی دا ناں سی۔ کی ناں سی؟ مینا، مینا، مینا۔ اچھا۔ تے تہاڈے کول آئے سن تے اوہ آہندے ہن اسیں تے اوتھے شاعری کرنے آں۔ ہاں ہاں، اچھا، تحسین سکینہ۔ ہاں؟ تحسین سکینہ، اوہ گوجرانوالے توں آئے سن، اوہ ہیر پڑھدی اے۔ نہیں، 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 نہیں۔ سانوں، اچھا، اوہ رہندے نیں ایتھے، اپنا چنگی امبرسر توں رہندے نیں اوہ۔ اچھا۔ ہاں، تے اوہناں نے آکھیا سی کہ اسیں اوتھے شاعری پڑھی۔ مینا، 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 بالکل جی، اوہ اشرف یار دیوانہ تے مینا، اشرف یار مینا، اوہی نا؟ ہاں جی، اوہ میرا پھپھی دا پتر اے۔ ہاں، اچھا، اوہ تہاڈے پھپھی دا پتر اے؟ ہاں جی۔ واہ، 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 کیا سریلے لوک نیں یار اوہ۔ نہیں یار، اوہنے اپنا جدوں دا پتر ماریا اے نا، اودوں دا ای اوہ بس ایس طرح ای ہو گیا، نہیں تے بڑا سورما سی۔ ایہہ کدوں کو دا ہویا اے معاملہ؟ ایہہ بڑی دیر ہو گئی، 8-9 سال دا اوہنے اپنا پتر ماریا، پتر بڑا جوان۔ اوہ کیوں؟ بس یار، پتہ نہیں کس گل توں اوہنے باہر متیراں نے مار چھڈیا۔ ہوئے۔ بہت ظالم آدمی۔ اوہ تے ہن تے فقیر ہوئے نیں، مکے پئے نیں۔ اوہ بس دو پتر جوان مر گئے نیں، ہن ایہدے وچ کی رہ گیا؟ اوہ اک میرے خیال داخل ہویا سی پچھے جیہے۔ ہاں، تے اوہ فوت ہو گیا۔ اوہو، رب اوہناں نوں صبر دیوے۔ چلو بھلوان جی، بڑی محبت، بہت مہربانی، سلامت رہوو۔ ایتھے آئے سن شادی تے، تے اوہناں مینوں دسیا سی، میں آکھیا میری تے اوہناں نال بڑے روز گل ہوندی رہی سی۔ ہاں، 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 ہاں۔ تے اوہ مینوں تہاڈا پروگرام نہیں لبھدا۔ اچھا۔ کل توں، تے ہن تے میں کدی نہ بھلاں۔ میں بڑے مشکلاں نال لبھیا۔ ایتھے اک پریزنٹر کم کردا رانا مجید۔ ہاں، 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 بالکل کردا اے جی، کردا اے۔ تے اوہدے کولوں میں پچھیا یار، آہندا مینوں یار پتہ نہیں، اوہ ایتھے میرے لاگے ای رہندا۔ اچھا۔ اوہنوں میں بڑا پچھیا، اوہنے آکھیا یار مینوں نہیں پتہ۔ فیر میں مرشد نوں پچھیا۔ اچھا۔ مرشد نے مینوں دسیا بئی اوہدا پروگرام لگا۔ لا توں۔ ہاں، ہاں۔ ریڈیو لاؤ۔ ہاں، بالکل صحیح۔ لگا۔ جاوید نسبتی صاحب نے تہانوں بہت پسند کیتا جی۔ ہاں جی، ہاں جی۔ اور اوہناں نے بڑی محبت دا اظہار کیتا جی۔ بہت مہربانی، سلامت رہوو جی۔ شکریہ جی، thank you. رب راکھا، رب راکھا جی۔ اللہ۔